طلحہ بن سہیل دا دوجا نظم پراگا، نظم دوارے، نومبر 2025 دے وچ شائع ہویا اے۔ ایس توں پہلاں اوہناں دا اک شعری پراگا دل درگاہ دے ناں توں چھاپے چڑھ چکیا اے۔ نظم دوارے دے فلیپ دے وچ آپ دے استاد صغیر تبسم ہوراں دا لکھیا کجھ انج اے: طلحہ اوہ گنے شاعراں وچوں اک اے جیہنے روایتی نظم توں ہٹ کے جدید نظم نوں اگے ٹوریا۔ نویں نظم دے پاندھی طلحہ بن سہیل دا شعری پراگا نظم دوارے۔ ایہدے وچ صغیر تبسم ہوراں توں وکھ چڑھدے پنجاب توں ارتندر سندھو تے لہندے پنجاب چوں پروفیسر ڈاکٹر نوید شہزاد ہوراں دے تبصرے وی، اوہناں دے خیالات وی شامل نیں، جیہڑے ایس کتاب نوں ہور سوہنا بنا دیندے نیں۔ ارتندر سندھو ہوری آپ دی شاعری دے بارے کجھ انج وچاردے۔ اوہ کہندے نیں کہ بہتیاں کویتاواں دکھانت والیاں ہن تے بیان وچ کاوکتا بھری روانی ہے۔ ارتندر سندھو ہوراں توں وکھ پروفیسر ڈاکٹر نوید شہزاد ہوراں دا کہنا اے کہ طلحہ بن سہیل نظم نال پیار کرن والا شاعر اے۔ معروف شاعر صغیر تبسم دا شاگرد ہون اوس لئی یقیناً اعزاز دی گل اے۔ ایہہ نظماں دے وچوں اوہناں دی کجھ رنگ دیکھنے آں کہ آپ دیاں نظماں چ کیہڑے رنگ ملدے نیں۔ اوہناں دی اک نظم دے کجھ مصرعے دیکھنے آں۔ اج دی بارش۔ اج دی بارش تیرے ورگی، ٹھہر ٹھہر کے وسدی، اندروں اندری ہسدی، اج دی بارش تیرے ورگی۔ تیری کھلری زلف دے وانگر، چٹے دن جیہے مکھ دے اتے، کردی نھیرا گھپ۔ چھم چھم کردی، کردی توڑے بند کمرے دی چپ۔ اج دی بارش تیرے وانگر، ہولی ہولی آوے، سارے دکھ مکاوے۔ یا فیر اک ہور، یاد تیری فیر آئی اے، چاہ دا کپ اداس پیا اے، اک اک کر کے گلدستے دی ہر پتی مرجھائی اے، یاد تیری فیر آئی اے۔ ایس نظم پراگے دے کل صفحے 128 نیں تے ایہدا مل صرف 700 روپیہ اے۔ نومبر 2025 دے وچ کتاب چھاپے چڑھی۔ ایس دے چھاپن ہار پرنٹ میڈیا پبلیکیشنز لاہور ولوں ایہہ چھاپے چڑھی اے۔ نظم دوارے، شعری پراگا، طلحہ بن سہیل دا دوجا شعری پراگا ہے۔